سڑدا کی پیا اے؟ سیویاں ڈالی سی ساور نے۔ چل۔ ہاں۔ تن، تن۔ السلام علیکم۔ سیانے کہندے بئی مرے دی بلیاں نوں گھیو لا تا، بئی دیکھن والے کہن گے کھاندا پیندا مریا۔ فائدہ تاں تاں سی جے جیندے نوں گھیو کھواندے، جے جیندے نال کھڑدے، جے جیندے نوں ہلا شیری دیندے، جے جیندے دے کنڈ تے ہتھ ماردے بئی تکڑا ہو۔ مرے نال تاں سارا پنڈ تر پیندا، منجی دے مگر ہوندا نہیں سارا پنڈ۔ جیندیاں نال کھلون دی چس آ۔ مینوں اس گل تے بڑا مان آ۔ میں کہنا اس گلوں میں بختاں والا نکلیا بئی اوکھے ٹائم دے اتے میرے نال میرے اپنے، میرے بھرا بڑے کھلوتے نال۔ میں خصوصی شکریہ ادا کردا سارے بھراواں دا۔ جے ہن میں ناں لین لگ جاں نا، جنہاں نے تھلے آ کے ویڈیو چ لکھیا، میرے حق چ لکھیا، 10-10 لائناں لکھیاں ٹائم کڈھ کے تے ہلا شیری دتی، کئیاں نے ٹیلی فون کیتے، کئیاں نے واٹس ایپ دے اتے بول بول کے سنیہے گھلائے، جتھوں جتھوں پردیساں دے وچوں گھلائے بئی توں گھابریں نہ، لے میں ایتھے ہو گیا۔ میاں دلدار منڈا، لے اوہنے میرے حق دے وچ بنا کے فلم پائی تے چنگا بولیا منڈا۔ فیر فیصل زبیر کمبوہ صاحب چشتیاں والے، لے اوہناں نے میرے حق دے وچ ایڈی سوہنی گل کیتی۔ فیر شہزاد عامر صاحب مروڑ توں، اوہناں نے ساڈے واسطے گل کیتی تے انج کھلے لفظاں دے وچ بئی ایداں ہی معلوم ہوندا سی بئی ایہہ سارے بھرا میرے نال موڈھے نال موڈھا لا کے کھلوتے۔ جنہے جنہے وی جتھے جتھے وی گل کیتی نا، میرے کناں چ پئی۔ شہباز گل صاحب نے ساڈے واسطے اوتھے بہہ کے گل کیتی۔ فیر میں کہنا بئی ہن جے میں ناں لواں تے خبرے شام ہو جاوے، بئی میں کیہدا کیہدا شکریہ ادا کراں۔ سیانے کہندے آ، جیہڑا بندیاں دا شکر گزار نہیں، اوہ رب دا وی شکر گزار نہیں۔ ساڈے دل چ، ساڈے دماغ چ ماسا وی اوہ کھڑک نہیں ہیگا بئی اسیں کتے کوئی غلط کیتا۔ اسیں شکر گزار ہاں۔ میں تاں دعا کردا ہندا، ربا، جدوں تک کم لویں نا بئی حق حلال دے لئیں، جدوں اسیں پٹڑی توں اتر جائیے نا، تاں فیر سانوں کسے شے دی لوڑ نہیں۔ بندہ رہے حق تے، بندے نوں پچھتاوا نہ ہووے۔ میں اپنے گھر دی گل کیتی، مینوں ماسا وی پچھتاوا نہیں۔ جتھے لوڑ پئی، جتھے موقع بنیا، اسیں گل کراں گے۔ فیر مینوں لوڑ پئی تاں میرے بھراواں نے، میرے جتھے جتھے وی میرے بھرا بیٹھے، میرے پیار کرن والے بیٹھے، سیانے کہندے، "رب نہ مارے ڈانگی، کللی دیندا مت۔" جنہاں دے پیار دے سر تے اج میں بول رہیا، جنہاں نے ایتھے تک پہنچایا تے اوکھے ٹائم دے وچ وی ساتھ نہیں چھڈیا، اوہ نال کھلوتے رہے۔ اسیں پنڈاں دی وسیب، رہتل بہتل دی گل کرن والے بندے ہاں تے اسیں اوہ اپنا وسیب دکھاندے رہاں گے، اپنا پنجاب، پنجابیت اپنی دکھاندے رہاں گے، اپنا پاکستان۔ جیہڑے ساڈے پردیساں دے وچ ساڈے دھی پتر بیٹھے آ، جیہڑے پنجاب نال پیار کرن والے، جیہڑے پنجابی نال پیار کرن والے، جیہڑے اپنے وسیب نال، رہتل بہتل نال پیار کرن والے، اسیں اوہناں تک ایہہ فلماں پہنچاندے رہاں گے۔ باقی سانوں ایہہ جانیا جاندا بئی اسیں کساناں دی گل کردے ہاں۔ کسان ساڈے نوں جتھے لوڑ پیندی آ نا، تے اسیں اپنے ولوں تگ و دو کردے، ساڈی اگے آواز ہن پہنچدی اے۔ ایہہ نہیں کہندے بئی پہنچدی نہیں، ایہہ ہن گل تاں نہیں رہیا۔ آواز ساڈی ہن سرکاراں دے کناں تک پہنچدی آ۔ اوہ منن نہ منن، اوہ اوہناں دی مرضی۔ اوہ ہن گن وٹے بنے ہوئے آ، اوہ 100 واری بنے رہن، پر آواز اوہناں دے کناں تک پہنچدی اے۔ ساڈے ہن ایس ٹائم مکیاں نوں دانا نہیں پیا، بہتیاں نوں پے گیا، تھوڑیاں نوں نہیں پیا، جیہڑیاں وچوں کوئی خرابی بنی آ۔ اوہ اسیں اک ویڈیو بنائی آ، ہلے اک ویڈیو بنائی آ، اوہدے چ اسیں کمپنی دا دسیا نہیں ہجے، اوہ پورا اسیں وچ اوہدا ناں نشان نہیں لیا۔ اسیں گانہہ ہور پاسے ساڈے پنڈ دے وچ سجے کھبے جتھے جتھے مکیاں نوں دانا نہیں پیا، اینا دھوکا کیتا، ایڈی ٹھگی، ایڈا فراڈ کسان نال کیتا۔ فیر فراڈ اگے وی ہوندے رہندے آ، پر ایڈے کدی دکھے نہیں۔ ایہہ سانوں تاں دکھ رہیا کہ اوکھے ٹائم چ کیتا، جدوں کسان دے وچ اخیرلا ساہ چل رہیا سی تے اودوں ایہناں نے کمپنیاں نے فراڈ کیتا۔ ایہہ کمپنیاں ساڈا لہو تاں بڑی دیر دا پی رہیاں، اسیں ایہناں تے گل نہیں اگے کیتی سی، پر ہن گل کراں گے، کھل کے کراں گے۔ اسیں ہن ہور تھاں دے اتے پتہ کر کے جتھوں جتھوں بندیاں نے بی لیا، اوہناں دیاں پرچیاں لے کے تے اوہ تہاڈے تک اسیں پہنچاواں گے۔ اپنے کسان بھراواں دے نال اس اوکھے ٹائم دے وچ اسیں کھلوتے ہاں تے انشاءاللہ تعالیٰ جے میرے مالک نے چاہیا تاں اسیں اوہ کساناں نوں اوہناں دا نقصان وی لے کے دیواں گے۔ اوہناں دا، کمپنیاں دے کولوں جنہاں نے پیسے ٹھگے آ نا، جنہاں نے 2-2 لکھ روپئیے دا کلے چوں نقصان کیتا، اسیں اوہ پیسے وی ایہناں نوں لے کے دیواں گے۔ ایہہ اسیں سوچیا ہویا، رب ایہہ ساڈی سوچ پوری کرے۔ تے تہاڈا جے ایویں ای ساتھ رہیا نا، تاں آپاں ہر اوکھے ویلے تے اپنی کسانی دے نال کھلوتے آں۔ آپاں مجبور کر داں گے ایہناں کمپنیاں نوں، ایہہ دوائیاں آلیاں کمپنیاں، بیاں آلیاں کمپنیاں، کھاداں آلیاں کمپنیاں، ایہہ تاں شے ای کوئی نہیں۔ ایہہ ساڈے سر تے ای ایہہ کردے نا، ایہہ عیش، ساڈے سر دے اُتے ای ٹپدے آ ایہہ۔ تے جے اسیں سدھے ہو جائیے، اسیں اک ہو جائیے، تاں ایہہ کدی وی ایہہ کم نہ ہووے۔ مینوں بڑے بندیاں نے ایہہ گل کری سی وی توں کوئی نا کمپنی بنا، کساناں دی کمپنی بنا، وی جتھے کسان اک ہو جان۔ کمپنیاں اگے وی بڑیاں بنیاں ہوئیاں کساناں دیاں، پر اوہناں دے وچ اوہ بندے نے اج تک گل سرے نہیں لائی۔ ہن سانوں ایہہ گل دی سوچ آ رہی آ وی چلو اونج اسیں وی اپنا مشہوری واسطے نہ بنائیے، پر اسیں اک کم واسطے تاں کمپنی اپنی بنائیے کساناں دی خاص، جیہدے وچ جدوں ایداں دی کمپنی کوئی ساڈے نال فراڈ کرے، جدوں ساڈے نال فراڈ کرے تاں اسیں فیر کسان اک ہو کے نا اوس پلیٹ فارم توں اوس کمپنی دے گل پئیے۔ اوہ کمپنی نے جیہڑا نقصان کیتا ہوؤگا نا کساناں دا، وی اوہ اوہناں نوں موڑے۔ کھاد آلی کمپنی ہووے، بی آلی کمپنی ہووے، سپرے آلی ہووے، جیہڑی کمپنی وی ہووے، اوس کمپنی نوں ساڈی کساناں دی کمپنی پے جاوے تے اسیں اوہناں نوں قابو کر لئیے۔ اسیں ایہہ پلیٹ فارم جی چھیتی بنان لگے آں کساناں واسطے، وی جیہدے اُتے اسیں اک ہو کے گل کریا کراں گے، اک صلاح ہوؤگی تے اوہدے وچ کوئی چودھری نہیں ہوؤگا، کوئی بندہ چودھری نہیں ہوؤگا، ساڈی صرف گل ہوؤگی۔ ایہہ اسیں اپنا مدعا پہنچانا دوجیاں تک۔ ہن جے اسیں اک پلیٹ فارم تے کوئی لکھ، 1.5، 2 لکھ، 4 لکھ بندہ اکٹھا ہوندا، کوئی کسان اکٹھے ہوندے، تاں اسیں اج اوس کمپنی دے نا منہ چوں جھگ کڈھا دینی سی۔ پر دکھ ایہہ آ کہ اسیں اکٹھے نہیں ہے۔ اسیں ہن ایسا پلیٹ فارم بنا رہے آں جیہدے تے ساڈے کسان بھرا اکٹھے ہون تے اسیں جداں ہن آہ بی آلی کمپنی نے ٹھگیا، میں ہجے وی اوہدا ناں نہیں لے رہیا۔ میں اوہدا ناں لؤں گا تہانوں جیہڑیاں بی آلیاں رسیداں دکھا کے، جدوں کھیتاں چ جاؤں گا نا، جیہڑے بندیاں نے بی ویچیا، اوہ رسیداں دکھا کے۔ تے ہجے کمپنی نوں اسیں ٹائم دے رہے آں وی آپے آ کے ساڈے کساناں دا سد باب کر دے۔ ایہہ اک تھاں تے ایہہ نہیں وی ساڈے پنڈ چ ہویا، بہت تھاواں دے اُتوں ٹیلی فون آئے آ جتھے مکیاں نوں بی نہیں پئے۔ تھلے بندیاں نے آ کے لکھیا، کمپنی دا ناں وی لکھیا، بی وی لکھیا۔ پتا تاں لگ گیا ساری دنیا نوں وی اوہ کیہڑی کمپنی ہے تے کیہڑا بی آ۔ پر اوہ کمپنی وی خیال کرے، اوہ غور کرے وی کیا ایہہ ساڈی کمپنی دے ناں تے کسے ہور نے فراڈ تاں نہیں کیتا۔ جے ایداں دی گل آ تے کمپنی آپ نوٹس لوے، تے جے کمپنی نے ٹھگیا تے فیر اوہ میدان چ آ جاوے۔ اچھا، اوہ گل اسیں کردے رہاں گے تہاڈے تک۔ اسیں نا جی سیویاں بنائیاں سی ہتھ دے نال۔ اوہ تہانوں اک پرانی یاد، پرانی داستان تہاڈے چیتے کرائی سی۔ تے اودن سیویاں بنائیاں، مڑ کے نا اوہ ایسی جنگ چھڑی آ وی اوہ ساڈیاں سیویاں اوداں ای پئیاں اودن دیاں۔ تے اوہ سیویاں سرے لا کے دکھانیاں سی وی سیویاں دا اوہ پکدیاں بندیاں کیویں آ۔ تے اج فیر چاچے بوٹے نوں کہیا وی اوہ سیویاں سرے لا کسے طرح، وی اوہ دس وی اوہ سیویاں کیویں، جیہڑیاں ہتھ نال وٹدے سی نا، وی اوہ سیویاں کداں کر کے، اک پرانی داستان، اک پرانی یاد آ۔ بڑے بندیاں دے اودن نا وی تھلے اوہ آئیاں اوہناں دے تھلے گلاں۔ اوہ کہندے، یار ایہہ اسیں اپنی بی بی نوں دیکھیا، اسیں اپنی ماں نوں دیکھیا، کوئی کہندا میں اپنی دادی نوں دیکھیا ایداں بناندے ہوئے۔ اوہ پرانی داستان تہانوں چیتے کرائی سی۔ تے اوہ بندیاں تاں تہانوں دکھا تیاں، گانہہ بندیاں نہیں دکھائیاں، پکدیاں نہیں دکھائیاں وی اوہ پکدیاں کداں۔ پکدیاں وی دکھاواں گے تے کھا کے وی دکھاواں گے وی کھاندے ایداں سی، ہیں؟ ہاں۔ کھا کے وی دکھاواں گے۔ کھا کے۔ تے اج اسیں اوہ سیویاں کچیاں جیہڑیاں، اوہ ایتھے لیائیں وہاب، اوہ سیویاں کچیاں جیہڑیاں نا اودن اسیں سکا کے رکھ لئیاں سی۔ ہن اسیں بھنن لگے آں جی اوہناں نوں۔ ہاں جی۔ ریتا پا کے نا جی اگ دے اُتے ہن سیویاں لگے آں اسیں بھنن۔ ہاں۔ جدوں سیویاں بھج گئیاں نا جی۔ آہ دکھاؤ جی۔ سیویاں بھن کے اوس توں بعد فیر ایہناں نوں پکائی دا جی، فیر جداں مرضی پکا لو۔ ہاں۔ چاہے ددھ چ پکا لو، چاہے تڑکا لا کے پکا لو، گھیو چ پکا لو، جداں مرضی پکا لو۔ ہاں۔ جنی دیر ایہناں نوں بھننا نہیں نا، اونا چر ایہہ پکدیاں نہیں۔ کڑاہی رکھ اُتے۔ ایہہ پکدیاں جی بھج کے۔ ریتا۔ نہیں، نہیں، مڑ کے سیویاں جو چھان لینی۔ اوہ چھنڈ پھوک لواں گے۔ آہو، چاچا دسیں کنا کو۔ پا، پا، اک واری پا۔ لگ جی۔ ایہہ جی آپو آپ ہوندے، اودوں طریقے کئی سی بنان دے۔ کئی بندے کداں پاؤندے سی، کئی کداں پاؤندے سی۔ تے اسیں کہیا وی اسیں ایداں بھناں۔ بس، بس۔ ایہہ اسیں ریتا پا لیا ایہدے وچ، ریتا پا کے تے ایہنوں تتا کراں گے۔ تتا کر کے تے فیر ایہدے چ سیویاں پا کے بھناں گے۔ کی گل؟ زیادہ پے گیا۔ زیادہ نہیں پے گیا؟ تتا ہون دے۔ نہیں، تتا تاں ہو جانا نے، ہنے آواز تتا ہو جانا۔ تے ایہہ فیر تہاڈے تک پہنچانے۔ کی گل؟ زیادہ پے گیا یار، اوہ چ کڈھ لئی۔ اوراں نوں کریں شاپر۔ کریں شاپر یار۔ تھوڑیاں تھوڑیاں پا کے بھننیاں۔ ہور تھوڑیاں تھوڑیاں پینیاں۔ اچھا، اچھا۔ بھانڈا چھوٹا نا۔ تے ایہہ فیر ریتا تتا ہوندا تے فیر تہاڈے نال گل کردے آں، نال دکھ سکھ وی کری جاواں گے، نال تہانوں آہ ساڈے پنجاب دی پرانی گل وی سنائی جاواں گے، دکھائی وی جاواں گے ایداں۔ تے گل بس اوہی دل چ آندی اے وی میں کداں شکریہ ادا کراں، کداں مہربانی کراں ساڈے اپنے میں بھین بھراواں دا، ماواں دا، پیوواں دا، جنہاں نے ایڈے اوکھے ٹائم دے وچ ایسے مینوں تھاپڑے مارے نا وی تکڑا رہیں، وی ہمت نہ ہاریں، وی توں جیہڑے مٹھ بھر ہے نا وچ بندے، وی ایہناں دی گل نہیں توں سننی، کوئی گل نہیں ہیگی۔ تے رب دی ذات خیر کروگی۔ ہر جگہ تے، ہر شہر چ، ہر پنڈ چ، ہر محفل چ، ہاں ہاں، چنگے ماڑے ہوندے آ۔ سارے چنگے نہیں ہوندے، سارے ماڑے نہیں۔ تے سارے ماڑے نہیں ہوندے۔ تے ایہہ آ نا جی۔ تے جو کیتا نا جی، جو تسی بنایا نا، اوہ تسی ٹھیک کیتا۔ تسی بنایا اپنے ملک واسطے۔ ہاں، اوہ جتھے لوڑ ملک دے نال آں۔ ہن وی اسی اپنے ملک چ آں، اپنے ملک دے نال آں۔ اوہ جتھے لوڑ پئی۔ ہاں، جتھے لوڑ پئی اسی تابعدار۔ سانوں کوئی رولا نہیں ہے۔ ایداں ہی گج وج کے گل کراں گے۔ ہاں جی۔ میرا مالک ہمت دئی رکھے۔ ہمت دئی رکھے۔ تے ایداں ہی گج وج کے گل ہوؤگی۔ ہوؤگی۔ تے کچھ گلاں ہیگیاں کرن والیاں، تے اوہ فیر کتے بہہ کے کروں گا۔ ہاں۔ تے اوہ جدن میں بہہ کے فیر گلاں کیتیاں نا، اودن تہانوں دسوں گا۔ کچھ ہجے وی گلاں ہیں کرن والیاں، جیہڑیاں نہیں کیتیاں سی، اوہ کراں گے۔ کیوں وی گل دوسرے تک پہنچے نہ، اوہدا فائدہ کوئی نہیں۔ گل اوہ جیہڑی ساریاں نوں پتہ ہووے، جیہڑے دیکھن والے آ سارے کنبہ، جے کنبے نوں گل ہی نہ پتہ ہووے وی گل وچ ہے کی۔ تے نالے اسی کیہڑا کسے تے احسان کردے آں جی؟ ہائے۔ اسی اگر گل کردے آں نا، اسی اپنے ملک دی گل کردے آں، اسی کسے تے احسان نہیں کردے، نہ اسی کسے نوں سنان واسطے کردے آں۔ نہ، چاچے بوٹے۔ ساڈا کوئی احسان نہیں کسے تے، نہ اسی کسے نوں سنانا چاہنے۔ اسی تاں اپنے ملک واسطے کرنا جو کرنا۔ بڑی سوہنی گل چاچے بوٹے نے کیتی وی ایہہ جیہڑی اسی گل کیتی نا اپنے ملک واسطے، کسے تے احسان نہیں کیتا۔ ہاں، اسی کوئی کسے تے احسان تاں اس ملک دا، اس مٹی دا ساڈے تے آ۔ ساڈے تے آ۔ اسی ایہدے تے کی احسان کرنا؟ پت نے ماں تے کی احسان کرنے؟ ہاں جی۔ احسان تاں ماں دا کھڑا رہنا۔ ماں دا کھڑا رہنا۔ جیہنے جمیا پالیا۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی۔ تے ایتھے اک واری بٹن دب لو، ایہہ تتا ہوندا فیر پا داں گے وچ۔ جدوں ریتا ٹھنڈا ہوندا نا، اودوں پورا چھاننی دے وچ چڑھدا نہیں، تے جدوں تتا ہو جاندا نا، فیر چھاننی دے وچوں لنگھدا۔ نکل جاندا سک کے۔ ہاں، تے اسی فیر اوہ ککھ کباڑ اودوں تاں تسی دیکھیا ہونا وی وچ دکھدا، پر اسی چھاننی بریک سی نا زیادہ۔ ہاں، بریک چھاننی اے تے ہن چھانیا۔ لاہ لا ہیٹھاں کڑاہی نوں۔ گرم بہت آ۔ تے مڑ لاہنی تاں ہوئی اخیر، مڑ نہیں لاہنی۔ نہیں، مڑ ڈھاہ لگے۔ ہور وچ رکھ ایندے۔ ٹھیک ہے۔ ہاں تے ہور ایندے اتے مدھی۔ اگ تیز نہیں کر لئی؟ کپڑا نہیں کوئی، کپڑا کوئی نہیں لیاندا ای کوئی وی؟ نہ۔ پرانا کپڑا کوئی نہیں لیاندا؟ آہ کی پیا؟ ایہہ تاں شاپر ہے۔ ایتھوں پتے پُتے، کی گل کی ہے؟ آ چکنی پینی آ کڑاہی، مڑ نہیں لاہنی چھڈاؤنی۔ چا لا اُتا، اُتا چا لا۔ چل چل، مدھی چا مار، نظارے آ گئے۔ چل چل، چھان دے۔ ایہہ ہن آٹا بس۔ دوا۔ چل۔ چمکدا دے۔ اوہ سٹ دے میرا پت، ہن ٹائم تھوڑا۔ ٹائم تھوڑا، سٹ دے ایہنوں۔ ایتھے رکھ چھاننی۔ ایندے وچ رکھ کے کری، کجھ نہیں ہوندا۔ چل، اوہ رکھ کڑاہی اتے۔ کڑاہی نوں میرا پت، دیکھیں، دیکھیں، دیکھیں۔ کڑاہی چھنڈ پہلے۔ پہلے مدھی مار چا چھنڈ کے۔ ایتھے۔ چل رکھ ہن اتے۔ انج، شاباش، سٹ ریتا وچ۔ سٹ دے۔ سٹ دے، سٹ دے۔ ایتھے۔ واہ بئی واہ۔ ایتھے آ۔ آہو۔ ڈبی۔ اوہ آوے تے سہی اودھر۔ اوہ توں پا، اوہ تاں اپنا لگا ہویا، اوہنے کو آنا ایدھر، توں پا۔ ہلا۔ ہلا، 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 ہلا۔ بس کر چاچا، فیر اوہ تاں۔ نہیں، ہلدیاں رہنیاں، توں ہلا تے۔ ہلا، ہلا، ایہہ کیہڑیاں اینیاں۔ چھیتی چھیتی ہلائیں تاں سڑ گئیاں لال۔ اوہ کی سڑیا اوہدا، ہجے ککھ نہیں ہوندا۔ آ وچ دکھا۔ او لسی تاں لے کے آؤ۔ منو توں وی جانا۔ کی گل؟ ایتھے اوہ کپڑا جیہا تاں پاڑ کے دئیں اوتھوں۔ اوہ اوہدے چوں۔ بوہتا تتا ہو گیا؟ ہور ہتھ نہیں لگدا۔ ایہہ لے، ایہدے نال پھڑ۔ چلھا تاں اسیں بنایا سی وی جامن ہیٹھ جا کے بھندے آں، تے جدوں اوہنوں اسیں شروع کیتا تے ایتھے سیک آ گیا، اوہ دھپ آ گئی ایہدے تے، چھاں ساری اودھر۔ بھنیاں گئیاں جی۔ ہاں جی، بھنیاں گئیاں جی۔ تے آہ پھڑ اک۔ لیا وے، پرات نیڑے کر۔ پرات نیڑے کر کے نا تے ایہنوں چھنی جیہی نوں پھڑ لا۔ ہور دواں کپڑا؟ اوہ تاں ہیٹھاں ہی نکل گئیاں ساریاں۔ ہلا ماڑیاں، ہلا، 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 ہلا۔ ہلا دے، ہلا دے۔ پھڑ کے ہلا۔ پراں چ کری جانے تے کڈھنیاں کچھ اے۔ اوہ کڈھ لینے یار، ہن تے کھلنا وی آ کھلے۔ ایہہ پراں چک کے ایہدے چ پا نا۔ پاؤنے، پاؤنے، پاؤنے۔ کھو جا، کھو جا، چل۔ کھلو جا، کھلو جا۔ پر ڈھیری کر دے۔ ہن کی کر رہیا میں؟ انج کر۔ چل، ہن اوہ بریک اوہناں نوں میرے کر، ہن آہ بریک بریک اوہدے نال کڈھ لئیے۔ ایہنوں رکھ دے، بریک پھڑ لے۔ آہ دیکھیا نا، ہجے وی ریت آندی اے نال سیوی دے۔ گھر جا کے فیر دوبارہ چھنڈنیاں پینیاں۔ آہو، چھنڈ کے پکاواں گے۔ ہجے تاں اسیں تہانوں بھن کے، ہاں جی، تے بورا بنا کے دکھاواں گے۔ ہاں۔ سیویاں بھناں گے تاں بورا بناواں گے۔ فیر جدوں سیویاں پک کے ہونیاں نا تیار، اودوں سیویاں نوں ابال کے، تاں اوہ فیر تہانوں اسیں وکھرے کھا کے دکھاواں گے۔ میں کہندا جیہڑیاں رہ گئیاں اوہ وی پا دئیں وچ۔ اوہ بالٹی دا روڑھ کے ویہلی کر۔ بس ٹھیک۔ لسی آ رہی اے بابا، لسی آ رہی، منڈا لین گیا۔ دیکھ کھا کے بھائی۔ ہاں۔ اوہ ایہنوں وچوں ادھا اودھر پھڑ لے نا۔ ہیں؟ نہیں یار، کچیاں۔ ہور؟ نہیں، کچیاں ایداں ہی ہوندیاں ایہہ۔ سڑیاں ہون تے ٹھیک۔ رتیاں لال کر دئیے، اوہ تاں کوڑیاں ہو جانیاں۔ نہیں نہیں، سڑیاں ہون گیاں تے چس آنی آ کہ، ہے نا؟ آہو، ایہہ کہندا وی خراب ہو جان۔ یار، اوہنے عادت پوری کرنی آ، کر لئی، ہن توں جاندی کر۔ لئی اوہنے۔ بس۔ ایہہ ساریاں نہ پا دئیے؟ نہیں نہیں، ساریاں زیادیاں فیر نا۔ ایہنوں سکا تاں سہی، بالٹی نوں اُراں دئیں۔ گھروں آ رہی؟ میں ہیں؟ اوہ چھنڈ پھوک لواں گے ایہناں نوں۔ ہاں ہاں، چھنڈنی پھوکنی تاں ہے آ کہ نہیں، چھنڈنیاں وی نہیں؟ ایہہ تاں چھنڈاں گے یار۔ اوہ بالٹی لے کے آؤ، بالٹی، بالٹی۔ آہ پور جیہڑا کڈھیا نا، آہ پور رتا لال آ، آہ دکھا دے۔ اچھا، ریتا تھلے چل جانا فیر۔ آہ کڈھ دیواں وچوں؟ تے میں کہیا بالٹی چ پا لئیے ایہنوں، تھوڑی جیہی ہور رکھ لاں گے۔ ایہنوں اوہدے چ پراں ہی چھڈ دے، فیر دوبارہ ایہدے چ پا کے پراں کر لے ایہنوں۔ ایہنوں؟ ہاں، اوہ اوتھے۔ اچھا، بوٹے ایہدے چ پائے آ رہیاں۔ کیوں؟ ایہدے چ پا۔ اوہ تھوڑی کچیاں رہ گئیاں۔ نہیں نہیں، اوہ ٹھیک آ۔ کچیاں نہیں، بہتیاں زیادہ۔ آ۔ ہن رتیاں لال آ۔ ایہہ کوڑیاں تاں نہیں ہون گیاں؟ نہیں نہیں، کوئی نہیں۔ چیک کر لے، رکھ کے دیکھ لے۔ چک لے، ٹھنڈیاں ہی ایڈی نہیں۔ نہیں، کوڑی کوئی نہیں۔ اوہ ہوندیاں ایویں دیاں ہوندیاں۔ آہ ساریاں ہی پا دینیاں آپاں نے۔ ایہہ بہت سوادی کم بننا اے۔ ایہہ اسیں چھنڈ پھوک کے نا، فیر اسیں تہانوں دکھاواں گے بورا بنا کے۔ بورا بناواں گے، فیر سیویاں بال کے تے اتے بورا پا کے تے اتوں لوٹا گھیو دا پا کے، فیر جدوں کھانیاں نا، فیر مینوں دسیں وی سواد آیا کہ نہیں آیا۔ نہیں، کی کرنا؟ اصل چ ساڈے کول بھانڈے آ نا تھوڑے۔ کی گل کی آ ہن دس؟ گل تاں کچھ نہیں۔ نہ، نہ، توں اوہ کتھے آ تیرا کپڑا جیہا؟ ہیگا میرے کول۔ بس ایہنوں چڑھا اتے توں۔ ویکھیا جے سیویاں ہیگیاں، اوہ سڑ کے لال ہو جا۔ ایہہ جی اسیں کریلیاں دے جدوں سبزی لائی دی آ نا سیالے چ، تے اتے اسیں پائی دا ایہہ اوہ کپڑا، ایہنوں ٹشو سددے آں۔ ایہہ کپڑے دا ہوندا، روں دا بندا۔ ایہہ بیماریاں بموریاں توں چنگا ہوندا۔ تے نالے کتے ایداں کڑاہی پھڑن واسطے ہوندا۔ اوہ پھڑ لا، اوہ پھڑ لا چاچا۔ نا وی ایہدے چ جیہڑیاں رہ گئیاں نا، کوئی نہیں یار، وچ کوئی نہیں چاچا۔ اوہ ابھیارے سڑ جانیاں یار، ڈھیر سڑ جانیاں، فیر کولا بن جو۔ ہاں، ایدھر دیکھو جی۔ ہاں۔ بئی کھان پین واسطے آ وی اگے اسیں لسی پیتی آ۔ آ جا بھائی رانا۔ لسی آ وی اک تاں تڑکے تڑکے نا اسیں وی گڈوی گڈوی سارے گھراں نوں دئی دی آ، جیہڑے گھر لسی نہیں ہیگی۔ وی سیانے کہندے کسے دا بھانڈا آیا خالی نہیں مڑنا چاہیدا۔ فیر بعد دے وچ اسیں کوئی دو تن چروے آپ پینے ہوندے آں۔ دوپہر نوں کوئی آیا گیا تے اوہنوں فیر لسی پلائی دی لونی کر کے۔ رات نوں وی اک چروا اسیں رکھی دا وی رات نوں روٹی نال پین نوں۔ ہن بہتے بندے کہندے لے کے رات نوں لسی، وی رات تسیں کدی نظارہ تاں لوو رات نوں روٹی۔ اگلے دن نا پروہنا آیا شہروں تے اسیں شیشے دے جگ دے وچ بھر کے رکھے نا دو تن جگ لسی دے۔ تے اوہنے سمجھیا، کہندا یار اکھے روٹی نال اکھے دودھ سوڈا دئی جاندے۔ میں کہیا دودھ سوڈا نہیں، ایہہ لسی چاٹی دی۔ اوہ اک واری گھابریا، کہندا ہیں وی رات نوں؟ میں رات نوں کی لڑدی اے، کچھ وی نہیں۔ تے اوہ منڈے کہندے سیگے وی اج نا لسی تاں اگے سویر دی بڑی پی لئی، وی سانوں کوئی نویں شے پلاؤ۔ آہ لال شربت بنایا، لال شربت رتا لال آ، ایہدے نال لہو بندا۔ لہو تاں خیر ایہدے نال نہیں بندا ہن، اونج ہوندا لہو ورگا لال سرخ۔ کیا بات ہے، لالو لال بھائی۔ ہاں، لال شربت منگایا۔ اچھا۔ تے ایدھر نوں دکھائیں آ کے۔ ایہہ کی اے نال؟ ہور کی؟ او تیری خیر۔ ایہہ ٹکیاں آلو والیاں، دھنیا پا کے نا، دھنیا پا کے بنائیاں۔ تے آہ اک پروہنا لے کے آیا سی کیلے۔ پروہنا لے کے آیا سی؟ کیلے۔ واہ، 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 واہ۔ آہو۔ جے پلیوں لئے ہوندے میں تہانوں کھلانے۔ ایہہ جی پروہنا لے کے واہوا سیگے، فیر اوہ لنگر سیگا تے اوہ میں کہیا وی ایتھے۔ نہیں، نہیں، ایہہ تاں صفت ہے وی پلیوں لے کے نہیں کھوانے۔ اچھا، تے ایہہ تسیں دیکھ رہے ہونے وی ایہہ سوٹا کیوں پیا، کھنڈ کیوں پئی آ۔ ہاں، ہاں۔ ایہہ تہانوں دکھانے آں کھا کے نا، تہانوں دکھانے آں وی ایہہ کی مداری آ، وی ایہہ آ، تہانوں بورا بنا کے دکھانا۔ واہ، واہ۔ کئی بندے بھل گئے ہونے بورا بندا کیویں آ، ہاں۔ بورا بندا کاہدا، تے اوہ تہانوں اج بنا کے دکھاواں گے۔ تے بورا ٹھنڈا ہوندا۔ کیا بات ہے۔ کھنڈ جیہڑی آ نا، اوہ نقصان کردی اے، جیہڑی ولایتی کھنڈ آ۔ پر ولایتی کھنڈ نوں جدوں اسیں ہن تہانوں دکھانا آ نا وی اسیں بنا ایہدا کی دتا، ہائے، ہائے، ہائے۔ فیر ایہہ چ نقصان وی نہیں رہندا، ایہہ تتی وی نہیں رہندی، ٹھنڈی ہوندی۔ اونج چنگی شے کوئی نہیں ولایتی کھنڈ۔ گڑ چنگا ہوندا۔ ہاں، ایہہ ہن دب لا بڑا کھاندے دکھانا۔ بل گئی اگ؟ ہاں، اگ بل رہی ہے۔ آ پھڑا دے چاچے بوٹے نوں۔ گرم ہو لوے پانی۔ اسیں جی تہانوں دسن لگے آں وی اسیں سیویاں بھن کے رکھ لئیاں، سیویاں اسیں رتیاں لال کر لئیاں تے ہن اسیں تہانوں نا چاس بنا کے دکھاواں گے وی چاس کداں بندی۔ چاس نہیں، بورا، بورا بنانا۔ بورا ایہہ پانی تتا کر لیا، کھنڈ پاواں گے، چاس بن جوگی۔ چاس توں اوہنوں بورا کداں بنانا، ایہہ کم آ سکنٹاں دا۔ جیہنے اوہ ٹائم سانبھ لیا۔ بڑے بندے بورا بنان لگدے آ، پر اوہ کھیہ خراب کر لیندے آ۔ اوہدے چ دو تن نکتے دیاں گلاں، اوہ ہن سن لیو وی اک تاں جدوں کھنڈ پانی آ تے تار جدوں بن جے، واہ۔ موتی بنن، واہ۔ ٹبکے ایداں گرن، ہاں۔ اوسے ٹائم نا ایہنوں فیر چھیتی چھیتی کاہلا نال نا ہلائی جانا۔ اچھا۔ ہلائی جانا، ہلائی جانا۔ ایداں اگ توں ہیٹھاں دھر لینا تے بس ہلائی جانا، ہلائی جانا۔ سوٹا، کونڈی سوٹا لے کے ایہناں نوں رگڑی جانا۔ بس اوہ رگڑائی دا جیہڑا کم آ نا، اوتھے بورا بندا۔ اوہ کیویں بندا، کیویں اوہ جوڑی تمبے والا بنا کے دکھاندا۔ ہاں جی۔ آہ لا لا اک سپیکر۔ چمچہ، اوہ کڑاہی دھو کے رکھی سی، چمچہ اوداں ہی چک کے وچ رکھ لیا۔ اوہ وچ چمچہ صاف کیتا یار۔ اوہ وچ ریتا۔ اوہ نہیں بھائی، صاف آ چمچہ۔ کتھے ریتا؟ اوہ نہیں۔ اگے مشیناں ہوندیاں سی پمپ والیاں، ہن نویں مشین آئی آ، ایہدے مگر لگی آ جنریٹر لگا، نکا جیہا موٹر لگی۔ اوہ موٹر دا بٹن دب کے کاہلا نال تری جانا۔ موجاں لگ گئیاں جی ہن تاں۔ موجاں۔ ہوا دے بلے نال سپرے ساری ساڈے ول آئی۔ ہاں۔ ایہہ جی کریلا تے کریلے نوں سپرے کرنی پیندی اے تے ایہہ موسم دا۔ ایہہ ساری پانی چینی بھائی؟ ہاں، پا دے، کھنڈ پا دے ساری۔ پانی تتا کیتا، وچ کھنڈ پا دتی۔ کیا بات ہے۔ میں بس ایہنوں ہن ہلائی جا، جتھے تار بن گئی نا، اوتھے دس داں گے۔ وچ وی دکھا نا، تاں لیا کے دکھا، ایتھوں کیویں وکھی بھر کیویں دکھا دیں۔ لے، ایتھے منٹ کو دب لا بٹن، جدوں تار بنوگی دکھا داں گے۔ پانی چاچا بوٹا بہتا پا کے بہہ گیا۔ ہن بھاویں پونے گھنٹہ لگ جائے چاس بنن چ، مطلب ڈنگر بھکھے کھڑے، اوہناں نوں جا کے پٹھا پانی۔ جیہڑے بندیاں نے پہلی فلم نہیں نا ساڈی دیکھی، وی جیہدے نال اسیں ہتھاں نال سیویاں وٹی، الحمدللہ۔ جیہڑے بندیاں نے ساڈی پہلی فلم نہیں نا دیکھی، وی جیہدے چ اسیں ہتھاں دے نال سیویاں وٹیاں سی، تاں اوہناں نوں ایس گل دی سمجھ نہیں آ رہی وی اسیں اج کی کر رہے ہاں۔ پہلاں ساڈی اوہ فلم دیکھو، جیہدے چ سیویاں ہتھ نال وٹ کے پرانی داستان سنائی سی۔ تے ہن اسیں اوہ اج اوہ سیویاں، اوہی سیویاں جیہڑیاں بھن کے رکھیاں، فیر اسیں آہ ہن چاس بنا رہے ہاں تے بورا بنان لگے ہاں کھنڈ دا۔ دیکھ تاں موتی بنیا کہ نہیں؟ موتی کی کھے بنوگا وی توں پانی اینا پا لیا۔ او نہیں بھائی، پانی ہے نہیں ایہہ چ، پانی کتھوں آیا ایہہ؟ موتی بنوگا جی، جھٹ تے ہی بنوگا موتی۔ آہ لے، اوہ بنیا پیا موتی۔ آہ لے، ہور موتی کداں بننا؟ موتی تاں بن رہیا۔ آہ کیمرہ مین صاحب، ایدھر نوں آئیں۔ اوہ ویکھ، بنیا موتی کہ نہیں؟ ہور موتی کداں بننے بھائی؟ موتی یار تاں بنائی دا، توں تاں ہیٹھ بنائی جانا۔ آہ موتی بن رہیا، کدھر ہے کیمرہ؟ ہتھ نوں نہ سیک لوا لئیں۔ نہیں، اوہ موتیاں دی تار بنی جاندی ہے نا، ایداں اوہ بندے آ۔ چا پتہ لگ جاندا۔ جتھے تبکا ڈگے نا، اوتھے اوہ جم جاندا، اوہنوں کہندے موتی۔ ہاں۔ ہاں، تے اوہ جتھے تبکا سٹیا، اوہ جم گیا، موتی آ ایہہ۔ تے ایداں ایہہ بہت ودھیا ایہہ ڈش سی اپنے دور دی۔ ایہہ میں کہندا ساریاں ڈشاں دی سردار ڈش سی۔ وی جدوں ایہہ وڈے وڈے موقعیاں دے اتے ڈش بناندے سی۔ ساڈے دسدے آ، بزرگ سانوں دسدے آ بئی جدوں کسے تکڑے بندے دا ویاہ ہوندا سی نا، تکڑے زمیندار دا، جیہنے ڈنگر پشو واہوا رکھے ہوندے سی، کہندے وی اوہدے ویاہ دے وچ بورا دیندے ہوندے سی وی سیویاں تے پان نوں یا ابلے چولاں تے پان نوں۔ اودوں بورا لبھدا سی، بورا تے گھیو، کیوں وی ایہدے چ دیسی گھیو۔ اصل دے وچ نا بزرگ بڑے تیز سی، بزرگ کملے نہیں سی۔ توں دیکھ وی اوہناں نے گھیو کھان دا ڈھنگ کیسا بنایا۔ وی جے چول ابال کے تے اوہدے تے نا اتے گھیو پانا، بورا تے چول تاں اینے کو پانے تے اتوں لوٹا پھڑ کے گھیو دا پاندے۔ تے اوہ سٹیل دے تے پتل دے لوٹے ہوندے سی، اوہ بھر بھر کے ایداں رکھ دیندے سی بندیاں اگے۔ ہائے ہائے۔ اوہ لوٹا چک کے ٹوٹی تھنیں ایداں۔ آیا موتی، ویکھ موتی سرویا صاحب، ایداں کہ آہ دیکھ، آہ۔ نہیں، نہیں۔ موتی آ۔ اوہ موتی بن گیا نا، جدوں توں انج تاں کریں، اوہ ایتھوں بن جاندا، اوہی موتی جیہڑا اگے بن گیا۔ آہ دیکھ، آہ دے۔ ہاں، آہ موتی آ۔ آہ لے۔ ایہہ آہ موتی آ، ایہہ تار بنی گئی۔ اچھا، گل پتہ نہیں میں کی کردا، توں وچ موتی ٹھوک لیا۔ اوہ جدوں کھان پین دا۔ گھیو کھان دا بہانا سی۔ نیانیاں نوں، وڈے سیانیاں نوں، ساریاں نوں گھیو کھان واسطے کہندے سی وی گھیو بہانا سی۔ سیویاں تے پا لیا بورا گھیو، چولاں تے پا لیا بورا گھیو۔ تے ایداں کر کے گھیو، فیر ساگ پکا لینا چاٹی بھر کے وی اوہ ساگ گھیو کھان دا بہانا، جوں مکھن پا کے کھانا، جوں مکھن۔ اودوں کیہڑا ڈاکٹر سی جیہڑے روکدے سی؟ ایہہ تاں ہن روکدے آ کے۔ اوہناں نے روکی جان بابا، جنہاں نے کھانا اوہناں نے کھانا۔ کھاندا پیندا مرے، اونج وی تاں مرنا۔ آہو، اوداں وی تاں مرنا ہی آ۔ ہاں، اوداں کیہڑا تھوڑا کھا پی کے تاں مرو، بھکھے تاں نہ مرو۔ ہاں۔ اکھے ڈاکٹر نے پرہیز دسیا نا وی آہ شے کہ نہ کھائیں۔ تے اوہ کہندا وی میں وی، پتہ نہیں خبر سگرٹ سگرٹ دی گل سی، وی سگرٹ توں اکھے چھیتی مر جائیں گا۔ اوہ کہندا وی میں اس گل نوں 20 سال ہو گئے تے اوہ ڈاکٹر کہندا پورا ہو گیا، اوہ سگرٹ وی نہیں پیندا۔ ایہہ میری موت آ بابا، ایہہ نہیں دیکھدی وی ایہہ سگرٹاں پیندا کہ نہیں پیندا، ایہنے گھیو کنا کھادا۔ ایہنے کیہڑی شے کھادی، کیہڑی نہیں کھادی۔ موت تاں بابا آ جاندی، بہانہ بندی۔ اوہ جتھے لکھی آ نا، اوتھے آ جانی۔ اگلے دن اسیں اک دیکھ رہے سی فلم، اوہدے چ خبراں چ، بئی BBC نے دسیا بئی کوئی بندہ نا کتے دور گیا سی تے اوہدی ماں ٹیلی فون کرے، "پت، اکھے کنا کو ٹائم ہو گیا بئی توں پہنچیا نہیں؟" اکھے، "میں اماں نکلیا ہویا، میں پہنچن آلا۔" کہندی بئی بدل بہت ہویا، بئی چھیتی آ جا۔ تے اوہ کہندا اکھے میں آندا پیا، پہنچن آلا، لاگے پہنچ گیا۔ اوہدی ماں اوہنوں اڈیکدی سی بوہے چ بیٹھی۔ کہندے بئی جدوں لاگے پہنچیا نا تے لاگے آ کے تے بوہے چ وڑن لگا۔ کار چوں اتریا، اوہدی باری بند کیتی اے، گھر دے بوہے تے کار دے وچالے تریا جاندا۔ مرلے دو مرلے دے وچ سفر سی تے اتوں بجلی ڈگی تے اوہ وچارا تھاں مر گیا۔ کتھوں تریا؟ میلاں سفر کیتا، سویر دا تریا، شام ہو گئی۔ تے پر سارے راہ چ نہ کچھ ہویا۔ جتھے ایڈی وڈی سڑک دے اتے کار بھجائی جاندا سی، اوتھے تاں کچھ نہ ہویا۔ بوہے چ وڑن لگے آ کے بجلی نے پھڑ لیا۔ تے بس ایہہ گل آ بئی رہنا جو کسے نے نہیں، رہنا رب دا ناں۔ بس ایہہ گل آ۔ تے جے گل اینی کو سمجھ چ آ جائے نا، تے بندہ اونج ای سدھا ہو جاندا۔ سدھا ہو جاندا۔ بس جے موت دا ای خوف بندے دے وچ آ جاوے نا۔ ہاں جی، ہاں جی۔ تے تیار ہو گئی اے جی۔ ہاں، ایہنوں جی ہن ہیٹھاں لائیے۔ اچھا۔ ہاں، ایہنوں ہیٹھاں لا کے چھاویں رکھ۔ اچھا۔ تے ہن محنت کرنی اے۔ دیکھ لو، بنیا دانا۔ بس، بس، دانا بن گیا۔ تے ایہنوں نا محنت کرنی آ۔ شکر آ۔ وہاب، لیا ٹشو پاڑ کے اوتھوں۔ رانا تاں ڈرائی جاندا سی، کہندا ایہدا دانا ہن بننا نہیں، پانی بہت ہو گیا۔ ایہہ تاں کہندا کوئی بے سوادا ہووے کم۔ ہاں ہاں۔ باؤ خالد۔ ہاں۔ کراچی توں بندہ جی اوہ کہندا بئی خالد نوں نا توں باؤ خالد کہیا کر۔ اچھا۔ کہندا جدوں توں باؤ خالد کہنا نا، تے اوہ کہندا بئی اسیں دوویں جی بیٹھے ہوندے، میں اپنی گھر دی نوں کہنا بئی دیکھ آہ میرے کہن تے کہیا۔ آہ میرے کہن تے کہیا۔ کیا بات آ بھائی، ایہہ وی بڑی گل آ۔ ہاں۔ پیار آ نا جی، ایہہ تاں ہاں جی، دیکھن والیاں دا پیار۔ لو جی، آ جاؤ ہن ایہنوں جو کرنا۔ وہاب، ایہنوں ہلائی جا بہہ کے۔ وہاب۔ نہ، سوٹا نہ۔ او وی ایہدے نیڑے، جو کرنا ایہنوں کر لا۔ بس ایہنوں ہلائی جا۔ ایہنوں؟ ہاں، ہلائی جا ایہنوں، رکنا نہیں ایہنوں۔ جیہنوں ہلانا، آہ لے لا، آہ پھڑ لا، ایہنے پھڑا دے، دے دے۔ آہ لے لا کپڑا۔ ہلائی جا۔ کپڑا لے لا نال، برابر کر لا اکو جیہا بھاویں۔ ہلائی جا، کچھ تاں بنوگا ایہدا۔ نہیں، بورا ای بنوگا، اللہ کرے، بورا ای بنوگا۔ اچھا۔ ہاں۔ چلو۔ ایہہ پت پکا لئی نا۔ ہاں۔ پت پکا لئی۔ ہاں جی۔ سمیل بڑی اچھی آ رہی اے۔ خوشبو تاں فیر ہوندی اے نا، ہر شے دی خوشبو ہوندی۔ جامناں دا اللہ کرے بڑا پھل لگیا۔ ہاں جی، جامن نوں۔ جامن نوں پھل بڑا لگیا۔ ایتھوں دکھایو جی، باؤ خالد، ایتھوں دکھا۔ تے جے اللہ کرے ڈومنا نہ آ کے لگے۔ دب لاں بٹن تھوڑی دیر؟ ہاں، بٹن دب لا، فیر جدوں سخت ہویا فیر چلاواں۔ ٹھیک آ، ماشاءاللہ، فرسٹ کلاس بن رہیا کہ تسیں ایہنوں ہلاؤ، ہن کی کرنا، ایہنوں ہلاؤ بس۔ بس ہلائی جانا، ایداں ہلائی جانا۔ بس۔ ایہہ دیکھو جی، ایہنے ہن ایتھے سخت ہونا، ایتھے تہاڈا زور وی لگنا۔ پوری جان نال ایہنوں ہلائی جانا۔ تے اک واری تاں اسیں ہلا رہے آں چمچے نال، کیوں ایہہ ہل رہیا۔ تے ہور 2 منٹاں نوں نا فیر ایہہ کونڈی سوٹے والا جیہڑا سوٹا نہیں، اوہ پھیرنا پینا۔ واہ۔ ہاں۔ بلکہ جا چاچا، آ گیا ٹائم سوٹا پھیرن دا۔ لے، پھیر۔ توں پھڑ کے رکھ بس ہن، توں پھڑ کے رکھ ہن۔ سوٹا چاچا پھیروگا۔ ایہہ ہیٹھاں بہہ جا، ہیٹھاں۔ ہاں، رگڑے نہ، رگڑنا نہ، گنڈھ نہ بنی وے۔ ایہہ تاں ہوندے دو تن سوٹے تے بندے دو تن لگدے، تاں قابو آنا سی۔ ہاں، ملی جا ایداں، ملی جا بس۔ اوہ سوٹا وی مرچاں والا سیگا۔ خیر۔ ایہہ تاں بورا ای کوڑا بن گیا۔ ہاں، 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 ٹھیک آ، ٹھیک۔ ٹھیک آ۔ ٹھیک آ۔ ہاں، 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 گنڈھ لگ بنی۔ او منڈیا، کولا پھڑائیں اوتھوں۔ دیکھیں، دند نہ کڈھا لئیں۔ آ بوٹیا پھڑیں۔ آ توں۔ ہائے، گرم ہو گیا نا؟ نہیں، گرم۔ کپڑا لا، کپڑا لا، گرم ہو گیا ہونا۔ پھڑیں گا تے فیر ای آ۔ پھڑیں، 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 کپڑے نال پھڑ۔ تتی بہت آ۔ ہاں، لے گل تاں تتی والی آ۔ ہائے۔ کولا ای تتا۔ ہائے، تینوں دسی تے جانا، کولا تتا ہو گیا ہونا۔ سوٹا فیر۔ تتا ہو گیا ہونا۔ آ توں پھڑ، توں پھڑ۔ آ پھڑیں بھائی۔ نہ، بند کاہنوں کرنا، چلن۔ نہ، نہ، چلن دے کے، بند کاہنوں کرنا ہن؟ ایتھے رگڑین دے ہن بھنگ ذرا چنگی۔ ہن نا ایہنے اخیر دے اتے آ ایہنے نہیں بنن دے۔ آہو۔ ایہنے پتا کی کہنا؟ میرے توں بغیر بنیا نہیں۔ آ نہیں، نہیں، ساڈا دل وی ایویں ای۔ ہاں۔ دل ساڈا وی ایویں ای اے وی اخیر تے ہتھ لاوے۔ ہتھ لا لین دے ایہنوں وی۔ آخر میں ہی بنانا سی۔ ہاں، نہیں، نہیں، اوہ سانوں پتا سی۔ تہاڈے ساہ ست نہیں ہے، تسیں ایہدے تے بس صرف نا اوہ ہلا سکدے آ، ماڑا جیہا اوہ کر لیا۔ نہیں، نہیں، گل ایویں، گل ایویں آ۔ توں ہن چھور چھتر ہویا، اسیں ہن بڈھڑے بندے آں، ہن تیرے طرح کیویں ہلائیے؟ آ ویکھیں، منڈے دا ہتھ بچائیں۔ توں ایہنوں ہیٹھاں کیوں نہیں بہندا؟ اوہ نہیں بیٹھیا جاندا ہیگا۔ نال ہی نکلی جا رہی ہے وچوں۔ اوہ اصل چ اوور ہو کے باہر نکل رہی ہے نا چینی۔ چینی تے نکل رہی آ۔ او چپ کر۔ میرے کول ہی ہونا۔ وعلیکم السلام۔ ہاں جی۔ کوئی نہیں لوڑ ایہدی، ہن چھڈ دے۔ ہاں، ٹھیک آ۔ میں آیا بس آ تھوڑی دیر تے ایتھے سی اڈے۔ نہیں یار، گنڈھ بہت آ وچ۔ لے دسو۔ ہاں۔ لاواں نہیں۔ ہاں۔ اچھا، نہیں بس آیا۔ پچھے نوں ہو کے دکھا سانوں ساریاں۔ اوئے، اوہ سپیکر تاں دے، اوہ تاں بوٹا جیہڑا۔ جدوں توں بولنا ہووے، وکھرے جا کے سپیکر دے دے۔ چل رہیا؟ ایہنوں نا جی ایتھے بریک کرنا۔ ہاں، تہانوں کہیا سی نا وی ایہہ ساڈے کردیاں کردیاں ہن ہیٹھاں جیہڑی بریک آ اوہ تاں بورا بن گیا تے گنڈھ ہجے بہت آ وچ تے تتا پیا ہجے، ہتھ کولے نال رگڑی نہیں رہیا، کولا تتا ہو جاندا۔ تہانوں سمجھ آ گئی وی بورا بندا کداں۔ کیا بات۔ ایہہ ہن جیہڑی ولایتی کھنڈ سی نا، ایہہ ہے اوہ کھنڈ آ، پر ایہہ ایسی پکی آ وی ایہہ ٹھنڈی ہو گئی اک تاں تاثیر ایہدی۔ تے اک ایہہ نقصان گھٹ دین لگی۔ آہ۔ چلو جی۔ لو جی، رانا صاحب نا، ہن ایہنوں میں کیا کر دین گے جناب۔ واہ، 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 واہ۔ نہ، نہ، کئی بندے کہندے آ جی اک کھنڈ نوں نا اوہ مشین چ رگڑ لئیے تے اک بورا بن جائے۔ کدی سوچی وی نہ۔ ایہدا ذائقہ جیہڑا آ نا، ایہدا جیہڑا سواد آ، تے ایہہ اوہ نہیں بن سکدا۔ نہیں، ایہنوں انجن میری گل سنے نا۔ ایہنوں پھڑ کے رکھ۔ مثال طور تے۔ ایہنوں چھان لو۔ پانی دا یار، مینوں کپڑا دے۔ تاں ہو گئی ہے جدوں پانی پا کے تے ایہدا سیرا پکایا، شربت پکایا۔ نہیں، اوہ کٹ جی میں کٹ رہیا۔ ایہنوں اوہ چھان لو نا یار۔ کتھے آ چھاننی؟ تے کریے کاہدے چ؟ کوئی ہیگا بھانڈا ویہلا؟ آہو، اوہ ہے، آ ہے پرات۔ نہیں، اوہ تمالو جیہا نہیں ہے؟ آ ویکھ پرات۔ آ تمالو لیا، تمالو۔ ایہہ صاف۔ کپڑا مار لو، کپڑا۔ پرات۔ اوئے توں آ سیویاں پرات چ پا دے، پرات چ بورا پا لیندے۔ آ پرات اک ہور پئی آ یار۔ کدھر؟ آ پئی آ پرات اراں۔ آ لے جی، کپڑا مار دے۔ اوہ توں ہور لے لے۔ آہ گلی آ، تھوڑا شربت لگا، ہور۔ کپڑا کتھے گیا تیرے کول؟ کیہڑا کپڑا؟ اوہ پھڑی ہوئی اے میں پراں کڑاہی۔ اوہ ایتھے ہی ہونا، ہور لے لو یار، اوہ پئے آ، اوہ دیکھو۔ یار ارے آ نا بوٹے، ایہدے وچ توں سانوں چھان دے جیہڑا۔ ایہدے چ چھان دے، تسیں تاں پتا نہیں کیہڑی کیہڑے کم نوں۔ اوہ جیہڑی موٹی ہوگی، اوہ فیر سوکھی ہو جاؤ۔ ہاں، ایہدے چ چھان دے ایہنوں، جھاڑ پونجھ لا۔ میں کہیا سی ایہناں نوں وی یار لاؤ۔ ایداں کولا بھر کے نا اوہدے وچ چھانی جا۔ اوئے ایہدا چ ریتا اوہ بھائی۔ نہیں، نہیں، اوہ کر لئی صاف یار، اوہ۔ کتھے صاف کری اوہنے؟ کیہڑی بھلا؟ پرات۔ کر لئی یار۔ پرات صاف کر کے لیائے یار۔ اوئے ایہہ پرات گھروں آئی آ، ایہدے چ ریتا کتھے آ؟ تھلے لگدا رہیا ایہناں کولوں، ایہناں نوں بہت کہیا وی تھلے جیہڑا نا۔ لیا پا دے۔ تھلوں پٹ کے اوہ وی کٹ لاں گے۔ آہو، کٹنا ہی پینا۔ پا دے، پا دے آ وی۔ اوہ ایدھر چھڈ دے توں، سائیڈ تے۔ آہ بورا دکھا دو کیسے گلاس دا بنیا۔ ایداں جی ہن سمجھ آ گئی وی چھان چھان کے بریک بریک آٹے ورگا بورا کڈھنا۔ ہاں، پاؤڈر جیہا بن گیا کہ نہیں؟ آہ دیکھو جی بورا۔ آہ بورا۔ کیا بات ہے، ایہنوں کہندے بورا۔ ایہہ صاف سیگا ڈبا؟ ہاں ہاں، ڈبا صاف، کپڑا ماریا تے۔ ایہدے چ سیویاں ہی سی، ہور تے شے کوئی نہیں۔ سیویاں لیاندیاں گھروں۔ اچھا اچھا۔ ایہنوں پھڑ یار ایدھروں۔ آ لے لا۔ گرم آ۔ ابھی وی گرم آ۔ فیر تسیں کہنا بورا تسیں بنایا۔ ہاں، نہیں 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 نہیں، بورا رانے نے بنایا یار۔ آہ دوئے تے سویر دے جیہڑے نا، ایویں بھیڈاں بھوڈاں چران آئے سیگے۔ بورا بنان رانا ہی آیا بئی۔ کر کولی اراں۔ آہو، بچا کے۔ آہ بھاویں ہن گرائنڈر کرا لو۔ کیوں؟ میں ایہدا رگڑنا۔ لو جا، مکا دواں ویڈیو۔ کیوں رانا جی؟ کیا بورا؟ ہاں۔ آہ دکھایو جی۔ دکھانا ہی سی نا، دم بن گیا۔ لے آہ بورا جی، ایہہ ہن تتا پیا نا، ایہنوں ہتھ نہیں لگ رہیا۔ ایہہ چولاں، ابلے چولاں تے پا کے، اتے گھیو پا کے کھاؤ یا سیویاں بال کے۔ ایہہ جی ہن اسیں ایتھے تک پہنچ گئے آں۔ اک فلم اسیں اگے بنائی سی، اک اسیں آہ سیویاں بھن کے بورا بنا کے دکھاتی، اک فلم اسیں بناواں گے وی سیویاں ابال کے اتے پا کے، گھیو پا کے کھا کے دکھاواں گے۔ تے تہاڈی بڑی مہربانی، جیوندے وسدے رہو۔ سارے بھراواں دا بہت شکریہ جی، بڑی مہربانی۔ دب لو۔